اصغر دی ماں ہن دیر نہ کرو جلدیاں میں نانے دی شکل آلے نو میدان پیا بھجن اے پہلا جوانے جد گھوڑے دیوا حسین آپ نہ پیے شبیر دی آواز آدھی جڑا بابا چڑھاوین آئے ازادہ روک برزین جائے یارہ بی بیا پتھران دا ماتم شروع کیتا ہے کہیں بی بی دی آواز آوے آواز محمد کہیں بی بی دی آواز آوے آوالی آگے بی بی دی آواز آوے برباد مدینہ ازادہ روک یارہ بی بیا قرآن کھڑیاں پڑھ دیئے ایک بی بی جڑی کہیں میں نے قرآن پڑھ دیئے بد جلدی نال خیمے دو دوڑ پوندی ہے کون اصغر دی ماں پتر دے پینکھے تو جوانا مار مال ہٹے دیئے بازو حلا حلا کے آدھی اصغر آج تو ہی جوانا ہے میرا بجڑا پھرا آواز بدلے پھرا اصغر تو تا بولے بولے مرحبا اجنا حیاتی دراز میرے دیکھو قبلہ اکبر دا مشائب ہر بندہ تو نہیں روندا نصیب آلی اخبائی جان رون دیئے جیڑا بندہ دا رو سکے ودھائے تا کریں دے ہوئے بدنی کہندے پاس نال غریب رات بیٹھا روندا ہوئے جیڑے بھینا دے بھرا بیٹھے ہو سر چاہو میرے دیکھو سر چاہو میرے دیکھو یارہ بیبیاں ملین 4 سالہ دی بھینے گھوڑے دے نال سجے پاسے آ کھڑیے رو رو کہ کھڑیا دے اکبر میں مل رہا اکبر دے آواز آتی ہے